اج حضرت عثمان ذو النورین دا یوم شہادت ہے۔ تو آپ وی چونکہ رسول اللہ سرکار دے رشتہ داراں وچ شامل نیں، ذو النورین جو ہوئے، تو تذکرہ حضور دے قریبیاں دا ہی ہووے گا، تے جیہڑے جیہڑے قریبی ہوئے، انہاں نال ہی پیار ساڈا ظاہر ہو جائے گا۔ عزیزم، نبی پاک دیاں دو صاحبزادیاں نال حضرت عثمان غنی دا نکاح ہویا۔ سمجھ آئی ہے جناب؟ ہاں جی۔ رسول اللہ دیاں دو صاحبزادیاں بیٹیاں، انہاں دا نکاح حضرت عثمان غنی سرکار نال ہویا ہے۔ اک جملہ ذہن دے اندر بہا لو، اسیں رشتے اپنی مرضی نال دیندے وی آں تے لیندے وی آں۔ میرے نبی دیندے وی رب دی مرضی نال نیں تے لیندے وی رب دی مرضی نال نیں، کیونکہ اوہ اللہ دے نبی نیں، کیونکہ اوہ اللہ دے۔ سید بیٹھے نیں، غریب ہووے یا امیر ہووے، سید سید ہی ہوندا ہے۔ اک گل دی ونڈ لے لو، اسیں 15ویں صدی دے سید ہاں، لیکن اسیں وی اپنیاں بیٹیاں دے رشتے انہاں نہیں دیندے جیہڑے ساڈے جوڑ دے نہ ہون۔ میاں محمد بخش فرماندے نیں، کمی اتے کنگال کمینے، ایہہ گل کسے نہ بھاوے۔ دھی چوڑھے کولوں سید منگے، مڑ دیندا شرماوے۔ بھئی چوڑھے نوں سید آکھے نا بھئی مینوں اپنی بیٹی دا رشتہ دے، تے اوہ آہندا ہے، بھئی جی تسی آئے ہو اچے تے اسی آئے ہاں نیویں، پر اپنے توں وکھری قوم وچ کرن دا رواج ساڈے وچ وی کوئی نہیں۔ ہاں جی۔ ہر کوئی اپنے ورگیاں وچ ہی کردا ہے۔ لیکن شرعی اعتبار نال شریعت وچ اینوں سددے نیں کفء، برابری۔ سورت قل جیہڑی ہے، فاتحہ، ایہہ اخلاص ہے، اوہدے وچ نہیں تسی پڑھیا، ولم یکن لہ کفء، یعنی اللہ دا کوئی کفء نہیں، اللہ دا برابر چ کوئی نہیں، تے مڑ کفء کیویں ہووے؟ بندیاں دے کفء ہن۔ تو رسول اللہ قریشی نیں، قریشی حضور دے کفء سن۔ بھائی صاحب، آپ نوں سمجھ آئی کہ نہ آئی؟ اس واسطے رسول اللہ نے اپنیاں صاحبزادیاں انہاں بندیاں نوں دتیاں نیں، جنہاں نوں رب وی قابل سمجھیا ہے تے رب دے رسول وی قابل سمجھیا ہے۔ تھوڑا جیہا بیدار مغز ہو کے گل سن لینا جاگ کے۔ بندے کیوں آہندے نیں حضور دی اک بیٹی ہے؟ اوہدی ایہی وجہ ہے۔ جے بیٹیاں چار من لئیے تے مڑ انہاں نوں وی مننا پونا ہے جنہاں نوں حضور بیٹیاں دتیاں آئیاں۔ اوہ آہندے نیں، تسی مڈھوں بہہ جاؤ کھاں، بیٹی اک آئی نا، اگاں ٹرنیاں نا نواں رپڑ پوسی۔ تو اسی تے بھائی اہل سنت ہاں۔ اسی اہل سنت ہاں۔ اسیں من کے تے مڑ قرآن و حدیث توں نہیں پچھدے بھئی انہاں نوں کیویں منیے۔ اسیں پہلاں ہی قرآن اور حدیث توں پچھنے آں، جیویں او فرمان اسیں مندے ہی اونج آں۔ بھائی صاحب، سمجھ آئی کوئی نہ؟ ہن سیانے ہو، عقل والے بندے ہو۔ دیوڑے پنڈ ہے نا اپنا؟ ہاں جی، دیوڑے والے ساتھی سمجھ لو کہ اللہ فرماندے نیں، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت، کہ جیہڑی پلیت شے اے او میں اپنی نبی دی اہل بیت دے نزدیک نہیں جان دتی۔ مطلب کسے دے پلید ہون دی علامت ہے کہ او اہل بیت توں دور ہووے۔ اور کسے دے پاک ہون دی نشانی ایہہ وے کہ او آل نبی دے نیڑے ہووے، کیونکہ اللہ نے نکھیڑا کر چھڑیا ہے، پلید الگ رہنے تے آل نبی الگ رہنے۔ بھائی صاحب، سمجھ آئی کہ نہ آئی؟ ایہدے اتے اللہ دے قرآن دی آیت پڑھ دینا۔ عزیزان من، میرے اللہ فرماندے نیں، ما کان اللہ لیذر المؤمنین علی ما انتم علیہ حتی یمیز الخبیث من الطیب۔ اللہ فرماندے، ایمان والو، اللہ پسند نہیں کردا کہ پاک تے پلید اک تھاں تے رہن۔ پلید وکھرے ہونے چاہیدے نیں، پاک وکھرے ہونے چاہیدے نیں۔ بھائی تاندلے والیاں، سمجھ آندی پئی ہے کوئی نہیں؟ میں ایہہ گل مریداں توں نہیں پچھی۔ مریداں دا ایہہ عقیدہ ہوندا ہے، انہاں دے پیر جو وی آکھن، او آہندے سبحان اللہ۔ مرید جو ہوندے نیں، انج دے ہی ہوندے نیں۔ میں جیہڑے مرید نہیں انہاں دے توں میں پچھنا، بس تساں تے رو کرنی کوئی نہیں، تہانوں تے آئی تے تساں کو ہوں ہاں کرنی ہے۔ تے رو نہ کریا ہے، میں گل پوری سمجھ کے تے میرے نال گل کریا ہے۔ با اللہ قرآن وچ فرماندے نیں، ما کان اللہ لیذر المؤمنین علی ما انتم علیہ حتی یمیز الخبیث من الطیب۔ اللہ فرماندا ہے، خبیث وکھرے ہونے چاہیدے نیں تے طیب تے پاک وکھرے ہونے چاہیدے۔ دودھ تے شراب اکٹھا تے نہیں نا؟ بھائی صاحب، دودھ تے شراب اکٹھا ہو سکدا؟ پلیدی تے پاکی ہک جا تے نہیں رہنی۔ عزیز، میں ہن زور نہیں لانا، ایویں ہولی جیہا پیا پچھنا با۔ اللہ فرماندا ہے، میں پلیت تے پاک کٹھے نہیں رہن دینے، ایہہ مینوں پسند نہیں، ایہہ اللہ تعالیٰ دی شان دے لائق نہیں۔ با آپ ہی گل کرے تے مڑ آپ سوہنے رب نے ایہہ بندیاں نوں دسیا ہووے تے اپنا عمل اللہ ایہدے خلاف کیتا ہووے، ہو سکدا ہے؟ اللہ فرماندا ہے، پاک تے پلید کٹھے نہیں۔ رب دا ناں ہے، لڑو نہ۔ نبی پاک دے روضے تے نظر مارو۔ جے صحابہ پاک نہ ہوندے تے اللہ محمد عربی نال روضے وچ کٹھیاں سمائے ہونے آئے بڑیاں؟ بھائی صاحب، گل تے غور کرو نا میری تے، میں کوئی دب کے گل کیتی ہے؟ دب کے گل ہووے تے بندہ جذبات دی رو چ اگاں لنگھ جاندا ہوندا، پتہ نہیں کی آکھیا نے، میں ہولی جیہا پیا کرنا وا۔ اک قبر حضور دی ہے، نال صحابی ابوبکر نیں، نال حضرت عمر نیں، تے اللہ فرماندا ہے، میں پاک تے پلیت اکٹھے نہیں ہون دینے، تے ایہہ مڑ جپھی پا کے اک روضے چ کیوں ستے نیں جے کٹھے نہ رہنے؟ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حق چار یار۔ ٹھنڈے دماغ نال، کول مائنڈ، چاہ پی کے نہیں، آئس کریم کھا کے، کیونکہ چاہ پینے ہو سکدا ہے دماغ نوں گرمی چڑھ جائے، بی پی ہائی ہو جائے۔ تے بندہ آئس کریم پیا کھاندا ہووے تے پھر کول مائنڈ ہوندا ہے۔ میں کول مائنڈ کر کے پھر دسنا، اللہ فرماندا ہے، پلیت تے پاک کٹھے نہیں رہنے چاہیدے۔ تو اللہ تعالیٰ نبی نال جنہاں بندیاں نوں سمایا ہے، ایہہ سب ایمانداری نال میرے توں منے کلیاں بہہ کے سوچیا اے، جے اللہ نوں پسند نہ ہوندے تے 1400 سال دے نبی کول کیوں سمائے سی؟ چلو میں اک ہور مثال تہانوں دینا، جیہڑا پسند نہ ہووے اوہدے نال گھنٹہ نہیں لگدا۔ کی آہندے ہو؟ میں مثال ایہہ دینا بھئی جس لے کالج وچ پڑھدے ہو، ہاسٹل وچ میں وی رہندا رہیا، تسی وی رہندے ہوسو۔ او جے اوتھے ہاسٹل وچ او بندہ کمرے وچ نال ہووے جیہڑا پسند نہ ہووے، تے بندہ ہاسٹل وچ نہیں رہ سکدا۔ بھائی صاحب ہے، او ایڈمن نوں جا کے آہندا، "بھئی جناب، ایہہ بندہ منع کرو یا مینوں منع کرو، میرا نہیں گزارا ہوندا۔" کی آہندے؟ ہاں جی، مینوں سمجھ ایہہ نہیں آندی، بھئی جیہڑا سانوں پسند نہ ہووے، اسی کمرے چ نہیں رہندے۔ تے جے رب دے حبیب نوں ابوبکر پسند نہ ہوندا تے 1400 سال دے اکو حجرے چ کیوں رہے نیں؟ بھائی صاحب، مطلب، او تسی سوچ سکدے ہو، ہن آہندے کی ہو؟ میں کہ ایہی آہندے پئے ہاں بھئی جیہڑے آل نبی تے نبی توں دور نیں، انہاں نوں پلیت منیا کرو، جیہڑے نال نیں، انہاں نوں ستھریاں تے پاک منیا کرو۔ اینی کوئی گل ہے، لمبی بھائی صاحب کوئی بات ہی نہیں۔ میرے عزیز، میرے دوست، میرے اللہ فرماندے نیں، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت۔ ایک جملہ سنو بھائی، میں دوبارہ پھر پڑھاں گا، ایک آیت سنانا، ایک جملہ سنا۔ بھائی صاحب سندے پئے ہو؟ نبی پاک تے کچھ دن وحی کوئی نہ آئی، وحی منقطع ہوئی، بند ہو گئی۔ جبریل وعدہ کیتا کہ میں آواں گا۔ ایک مرتبہ بند ہو گئی، ایک مرتبہ ایسا ہویا کہ جبریل نے وعدہ کیتا سی کہ میں آواں گا، جبریل آئے کوئی نہیں۔ بھائی صاحب، توجہ ہے جی؟ کچھ وقت توں بعد جبریل آئے تے حضور فرمایا کہ توں وعدہ کیتا سی میں آواں گا، پھر آیا کیوں؟ عرض کیتی، یا رسول اللہ، آپ دے گھر دا دروازہ کھلا سی، چھوٹا جیہا بچہ اک کتے دا اندر داخل ہویا، جو پلیت سی، تے جتھے کوئی پلیت شے ہووے، اوتھے اسی نہیں آندے۔ فرشتے اوتھے نہیں آندے جتھے پلیت شے ہووے، اوتھے فرشتے نہیں آندے۔ بھائی صاحب، میں تہانوں جگا کے گل پیا کرنا، 70,000 فرشتہ سویرے آندا ہے حضور دے روضے تے، 70,000 فرشتہ راتی آندا ہے۔ ایہدا مطلب ہے مصطفیٰ وی پاک ہے، مصطفیٰ دے گھر سون والے وی پاک نیں۔